أشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه
اللہ وحدہ لا شریک دی بے مثل ذات ہے. درود پاک دے لائق امام الکل ختم الرسل امام الانبیاء امام الحرمین آپ دے اور میرے پیر و مرشد جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ ہے. حضرات اس بابرکت مہینے دے اندر جس مہینے دے بارے مصطفیٰ دا فرمان ہے کہ جن نے شوال دے مہینے دے اندر 6 روزے رکھے پورے سال دا ثواب روزے دا اللہ عطا کرے. تے اس بابرکت دن دے اندر اس بابرکت ٹائم دے اندر اج دے جمعۃ الخطبۃ المبارک دا عنوان ہے ساڈا عقیدہ بھی ہے ساڈا ایمان بھی ہے کہ بیت المقدس ساڈی آن بھی ہے ساڈی شان بھی ہے تے مسلمانہ دی جان بھی ہے. حضرات فلسطین در حقیقت شام چ واقع ہے. میرے دل نے چاہیا کہ کیوں نہ بیت المقدس مسجد اقصی دی شان بیان کیتی جائے. کیونکہ یہ ایک انتہائی مقدس تے بابرکت زمین تے آ جس زمین نو اے اعزاز حاصل ہے کہ اس سر زمین دے اتے اللہ پاک نے بہت سارے کثرت دے نال انبیاء نو مابوس فرمایا. پھر اللہ پاک نے اپنے برگزیدہ انبیاء وچوں چن کے اس اپنے گھر دی بنیاد رکھی اور اس گھر نو تعمیر کروایا. یہی وجہ ہے کہ اے انبیاء دی زمین کہلائی جاندی ہے. پھر اللہ پاک نے کچھ انبیاء نو اے دی طرف ہجرت کروائی. اے دی طرف کی کروائی؟ ہجرت کروائی.
اینی بابرکت زمین ہے کہ اللہ پاک نے انبیاء واسے مسکن بنا دیتا. مسکن دا معنی ہے کہ رہن سہن والی جگہ بنا دیتی. وہ کیڑے انبیاء نے جنہاں نو اللہ نے ہجرت کروائی. میں نہیں کہہ رہا نوجوانوں، اللہ دا قرآن اعلان کردا ہے. اللہ پاک دا کی قرآن اعلان کردا ہے او کس انبیاء نو اللہ پاک نے سرزمین دی طرف ہجرت کروائی. ہجرت کروا لئی آدم علیہ السلام تو اے لڑی چل دی آ رہی ہے. اللہ پاک نے برگزیدہ انبیاء جڑے ابراہیم علیہ السلام، اللہ پاک نے لوط علیہ السلام نو ہجرت کروائی اس پاک سرزمین دی طرف. اللہ دا قرآن اعلان کردا ہے سورۃ انبیاء 21 نمبر سورت آیت نمبر 71، جنوں بیت المقدس دی سرزمین نہ پیار ہوئے گا او اچھی آواز دے نال سبحان اللہ دی آوازاں گونج جانیاں چاہیدیاں نے. اللہ دا قرآن اعلان کردا ہے وَنَجَّيْنَاهُ وَلُوطًا إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا لِلْعَالَمِينَ. اسیاں ابراہیم علیہ السلام نو اے شہر دی طرف ہجرت کروائی فرعون دے کولوں نجات دلوا کے. اللہ پاک نے اے نمرود دے کولوں نجات دلوا کے انہاں مشکلات دے اندروں گزر کے ابراہیم علیہ السلام نو نجات دلوائی. اے شہر دی طرف بھیجیا. لوط علیہ السلام نو اے شہر دی طرف بھیجیا. میں نہیں کہہ رہا، تفسیر ابن کثیر دے اندر لکھیا ہے 310/5 دے اندر موجود ہے مہاجرن الی بلاد الشام الی الارض المقدسۃ. اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو اس بابرکت زمین دی طرف ہجرت کروائی. ایک کنی بابرکت ہے. آجا دوسرے مقام تے اللہ پاک نے اسحاق علیہ السلام نو یعقوب علیہ السلام نو اے دے اندر رہن سہن دی جگہ عطا کر دیتی. یوشع بن نون نو اس اندر رہن دی جگہ عطا کر دیتی. موسیٰ علیہ السلام نو اللہ نے وحی کر دیتی. سورۃ مائدہ 5 نمبر سورت آیت نمبر 21 یا قومی ادخلوا الارض المقدسۃ التي كتب اللہ لکم. اے میری قوم جس سرزمین دی طرف جا رہا او بابرکت زمین ہے. سارے دے سارے اس بابرکت زمین دی طرف داخل ہو جاؤ. اللہ دا قرآن کہہ رہا ہے حضرت سلیمان علیہ السلام دے بارے اللہ نے کی آرڈر جاری کیتا ہے. سورت انبیاء 21 نمبر سورت آیت نمبر 81 وَإِذْ سُلَيْمَانَ الرِّيحَ عَاصِفَةً تَجْرِي بِأَمْرِهِ إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا وَكُنَّا بِكُلِّ شَيْءٍ عَالِمِينَ. اللہ پاک نے سلیمان علیہ السلام دے اتے جنیاں رن تھا کیتیاں نے او دردیاں ہوا رب نے تابع کر چھڑیاں نے. او دردیاں ہوا بھی کنیاں بابرکت نے. حضرت سلیمان علیہ السلام نو اسی طرح اللہ پاک نے عیسیٰ علیہ السلام دی ولادت دا ٹائم آیا. اللہ پاک نے قرآن دے اندر دس دیتا ہے اس امت نو پیغام پھیر چھڑیا ہے. سورت مومنون 23 سورت آیت نمبر سورت مومنون 23 سورت آیت نمبر 56 وَجَعَلْنَا ابْنَ مَرْيَمَ وَأُمَّهُ آيَةً وَأَوَيْنَاهُمَا إِلَى رَبْوَةٍ ذَاتِ قَرَارٍ وَمَعِينٍ.
عیسیٰ علیہ السلام دی ولادت بھی اے بیت المقدس بنا دیتا. کس قدر بابرکت زمین ہے کہ عیسیٰ علیہ السلام دی ولادت دا جیڑی جگہ ہے او کیڑی ہے بیت المقدس. تے ایسے جگہ ہی اللہ پاک نے حضرت مریم کہو علیہ السلام نو کیا سی کہ اپنی ایڑی مارو تے اللہ تھلوں چشمے جاری کر دیں گے. حضرات اے او بیت المقدس دی شان تے عظمت ہے. کوئی چوری پین دا قسم اٹھائے تے اسی قسم منن لئی تیار ہو جانے ہیں. کوئی معتبر بندہ قسم اٹھائے اسی قسم منن لئی تیار ہو جانے ہیں. تے میں کہنا اللہ پاک نے اس کے شہر دی قسم اٹھائی ہے. تسی کہو گے پچھئے کتے لکھیا ہے. اللہ دا قرآن اعلان کردا ہے. اللہ نے اس سورت دا نام ہی سورت 3 رکھ دیتا ہے. 95 نمبر سورت آیت نمبر 1 والتین والزيتون وطور سينين وهذا البلد الأمين. اللہ پاک قسمہ اٹھا رہے نے آکھیا مینو تین تے زیتون دی قسم ہے. امام ابن کثیر نے لکھا ہے زیتون تے تین تو مراد کی ہے 419/8 دے اندر موجود ہے. آکھیا ہوا مسجد البیت المقدس تھی. آکھیا کہ زیتون تو رب قسم اٹھائی ہے اے بیت المقدس تے مسجد اقصی ہے. اللہ دا قرآن اعلان کردا ہے مایا کہ اللہ دے رسول نے مسلمانہ دا نوجوانوں پہلا جہاں قبلہ جدر رخ کر کے سجدہ ریز ہوندے رہے رب نو منان دے رہے. صحیح البخاری دے اندر 4486 نمبر تے حدیث ہے. آکھیا کہ 16 تو 17 دن 16 تو 17 دن 16 تو 17 مہینے جیڑا نماز پڑھ دے رہے نے مصطفیٰ جیڑا اپنا بیت المقدس کی طرف کر کے نماز پڑھ دے رہے نے. کیونکہ پھر یہودی اٹھے ہونا کیا اینا تے اپنا قبلہ ہی بدل لے آئے. اینے گندے نے یہودی 16 تو 17 مہینے قبلہ بیت المقدس کی طرف نماز کر کے پڑھ دے رہے. اینا یہودیاں نے تہمت لا رہی تھی کہ بھئی اے محمد نے اپنا قبلہ ہی چینج کر لیا. نعوذ باللہ من ذالک. تے جدوں اینی گل سنی مصطفیٰ نے نوجوانوں پھر اللہ نے اسے وقت ہی قرآن نازل کر دیتا ہے. اے میرے نبی گھبران دی لوڑ نہیں. میرے پیارے نبی دل نو سنبھالو سنبھالو گھبران دی لوڑ نہیں. اللہ نے قرآن دے اندر آرڈر جاری کر دیتا ہے. سورت آل عمران 3 سورت آیت نمبر 96 ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. مایا کہ نانو دس دے یہودیاں نو دس دے کہ سب تو پہلے قبلہ کیڑا سی بیت اللہ مسجد حرام. آکھیا کہ جیڑا بندہ صحیح البخاری دے اندر حدیث 1179 نمبر صحیح البخاری دے اندر موجود ہے جیڑا بندہ
تین ایسیاں مساجد نے جہدے اندر انسان سفر دے سپیشل سفر واسطے نکل سکتا ہے. اگر اس رستے دے اندر نکلدا آیا مسجد حرام دے اندر پہنچ جاندا ہے. اے اللہ سانو مکے مدینے بیت المقدس دی زیارت نصیب فرما. آکھیا جیڑا بندہ مسجد حرام دی طرف جاندا ہے مسجد حرام دی طرف پہنچدا ہے ایک نماز پڑھدا ہے اللہ انہوں لکھ نماز دا ثواب عطا کر دینے. اللہ صحیح البخاری دے اندر حدیث ہے جیڑا بندہ مسجد نبوی دے اندر جاندا ہے مصطفیٰ دی مسجد دے اندر نماز پڑھدا ہے اللہ انہوں ایک نماز دا 1000 نماز دے برابر ثواب عطا کر دینے. تے جیڑا بندہ مسجد اقصی دے اندر جاندا ہے اللہ پاک انہوں 250 نمازاں دا ثواب عطا کر دینے. مستدرک حاکم نے اندر حدیث ہے 8553 نمبر تے بیان کر رہے نے سیدنا ابو ذر کہو رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے رسول نے فرمایا ان قریب ایک آدمی نکلے گا مسجد اقصی دی طرف بیت المقدس دی طرف نکلے گا تے او دے کول جیڑی جگہ ہوئے گی نکلن دی اس بندے دے کول جیڑی جگہ ہوئے گی ایک جیڑی لگام کوڑے نو پہنائی جاندی ہے او لگام جنی جگہ ہوئے گی تے جدو دی پہلی نظر بیت المقدس تے پے گی. سبحان اللہ. ذرا محبت دے نال جیڑی پہلی نظر بیت المقدس تے پے گی اللہ سانو بیت المقدس دی زیارت نصیب فرما. اے اللہ بیت المقدس دیاں حفاظت فرما. جدو ایسا نوجوان جدو نکلے گا آدمی ایسا ایک رسی دے برابر انہوں زمین ملے گی او دے اتے چل دیا بیت المقدس نو پہلی نظر دے نال دیکھے گا تے آکھیا خیر اللہ من الدنیا جمیعاً اللہ نو پوری دنیا نالوں ود کے زیادہ ثواب عطا کرنگے. حضرات ایک ایسی کہ اللہ نے اس زمین نو کی بنایا انبیاء دا مسکن اور انبیاء دی زمین کہلائی گئی. پھر جیڑا اونوں ایک نظر ویکھے گا پوری دنیا تے جو کچھ ہے او دے نال ویکھن نالوں بہتر ہے. ہن آ جاؤ کہ اللہ نے تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو معراج کروائی. کی کرائی؟ معراج. صحیح مسلم دے اندر حدیث 177 نمبر تے حدیث صحیح مسلم دے اندر مایا کہ میرے کول جبرائیل علیہ السلام آئے. کون آئے؟ کتھوں آئے؟ آسمان تو دے میرے آقا دا پروٹوکول. ایسا پروٹوکول ملیا کسے نو تقریباً 1,24,000 پیغمبر آئے لیکن ایسا پروٹوکول ملیا نہیں.
تے آکھیا کہ اللہ پاک نے جبرائیل علیہ السلام نو بھیجیا میری طرف تے جدو جبرائیل علیہ السلام نو بھیج دینے تے جبرائیل علیہ السلام نو بھیجیا اللہ نے او قرآن دے اندر نازل کر دیتا سارا قصہ قرآن دے اندر نازل کر دیتا ہے سورت بنی اسرائیل 17 نمبر سورت آیت نمبر 1 سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ پاک نے جیڑا پیج کے اس طرح سواری نو رب العالمین نے قرآن دے اندر دس دیتا ہے اللہ پاک نے قرآن دے اندر دس دیتا ہے کہ کس طرح میرے نبی نو سیل کروائی گئی ستے آسمانہ دی کس طرح سیل کروائی گئی پاک او ذات جری حتیم تو آکھیا جری منو سواری لے کر لین واسے آئے جبرائیل آئے تے سواری لے کے آئے او سواری دا نام براق سی براق تے کھچر نالو گدے نالو وڈی تے کھچر نالو چھوٹی آکھیا کہ او براق سواری لے کے آئے نے سوے سواری تے سوے مصطفیٰ نو دیکھتے آیا سواری نے بدکنا شروع کر دیتا جبرائیل نے آکھیا سواری کیوں خوشی دے نال بدکنی پئیے خوشی دے نال بدکنا شروع کرتا جدو بدکنا شروع کیتا تے جبرائیل علیہ السلام نے آکھیا کہ تینوں پتہ نہیں تیرے اتے دو جہانہ دا شہزادہ بٹھان لگے ہیں لگدا سمجھ نہیں آئی تیرے اتے دو جہانہ دا شہزادہ بٹھان لگے ہیں تے جبرائیل علیہ السلام نے جدو انی گل کہیں تے سواری نے بدکنا ختم کر دیتا تے سواری دی نظر اللہ تے رسول نے فرمایا او دی ایک نظر حتیم تے آ دوسری نظر امام ابن کثیر نے لکھیا ہے انی رفتار بجلی نالوں بھی زیادہ تیز آکھیا پہلی نظر حتیم تے دوسری نظر مدینے تے اینی نظریں ایسرا 300 ٹیپ پورے ہو گئے بیت المقدس دی طرف جدو بیت المقدس دی طرف پہنچ دینے مسجد اقصی دے اندر پہنچ دینے بارکنا حولہو بابرکت او زمین آخری نبی زمانو ہی بلا لیا او زمین نہیں آخری نبی نو بھی چن لیا آکھیا جنو میں تے سواری تے جبرائیل پہنچ گئے مایا جنو میں تے سواری جبرائیل پہنچے تے جبرائیل علیہ السلام نے اوتھے قریب سی پتھر آنے میں اس پتھر دی طرف دے رہا جبرائیل نے ایسرا اپنا ہاتھ اٹھایا ایسرا انگلی کی تھی اس پتھر دے وچ سوراخ ہو گیا تے میں پھر فوری طور تے سواری نو تھے بن دیتا سواری نو جتھے سب انبیاء بندے رہنے میں اوتھے سواری نو بن دیتا ہے سواری نو بن کے پھر میں کی کیتا اوتھے دیکھیا کہ 1,24,000 پیغمبر موجود نے
انبیاء دی جماعت کدے اندر موجود ہے؟ بیت المقدس مسجد اقصی دے اندر شان مقدس سن رہے ہو، بیت المقدس دی شان سن رہے ہو، انبیاء تھے موجود نے۔ میں دیکھتا کیا امام ابن کثیر لکھ دینے حضرت آدم سمجھے کہ میں پہلے انبیاء وچوں ہاں، ہلے نماز میں کروانی ہے۔ ثانی نوح علیہ السلام سمجھے حضرت میں نماز کروانی ہے۔ نہیں میرے ویر، ہجے خیالات سوچ رہے نے تے فرشتے نے اگو آکیا کہ اسے وقت ایسرا بیت المقدس سے داخل ہو گئے۔ مایا فحانت الصلاۃ فأممتهم مایا پھر میں بیت المقدس سے داخل ہو گیا، میں انبیاء دی جماعت کروا دیتی 2 رکعت۔ انبیاء دی کی کرائی؟ جماعت۔ لکھن والے نے بڑی پیاری ترجمانی کی تھی، عرض کیتا جبریل سونے نو آکے، عرض کیتا جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ ذرا آواز گونج جانی چاہیے دی، عرض کیتا جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے۔ سواری لئی در تے براق آیا، تے وانگا پھڑن نو غلام آ گیا ہے۔ بڑی پیاری ترجمانی کر دینے، جدو کی جد جد پہنچے اقصا وچ پہنچے اقصا، میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاری وچ سارے، نبیانو اعلان جبریل کیتا، نبیانو اعلان جبریل کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ جدو مصطفیٰ واپس پہنچے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے قوم نو پیغام دیتا، کہ میں ایکو رات دے وچ تے اللہ نے مینوں آسمان مسجد حرام تو لے کے تے مسجد اقصی تک، پتہ یہ نا کنا سفر ہے؟ امام ابن کثیر نے لکھا 1500 کلومیٹر۔ سبحان اللہ، سواری بھی میرے رب نو اللہ ہی دے دیتی اللہ نے، مصطفیٰ نو سواری بھی اللہ، تے جیڑا سوار کیتا وہ بھی ثابت ہو اللہ۔ 1500 کلومیٹر تے ابو جہل جیڑا سی نا، اینی گل سن کے نعوذ باللہ ہسنا شروع کر دیتا۔ کی کرتا؟ اے ہن موجودہ دور بھی ویکھ لو، جدوں کوئی تعجب والی گل سندا ہے پہلی دفعہ، پاویں کوئی خطیب سنا رہا ہوئے، پاویں کوئی پروفیسر ٹیچر انگلش دا سنا رہا ہوئے، تے نوجوان دے اندر مسکرا پیندے نے، تے دل چ ہوندا ہے کڑی نویں شے نکل آئی ہے۔
تے ابو جہل نے جدو اینی گل دل دے اندر سوچ کے تے قوم نو کہا کہ ساری قوم میری طرف آؤ، اے آندا میں اکو رات دے اندر مسجد اقصی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک گیا واں تے اس تو بعد ستے آسماناں دی سیل کروائیے۔ آگے سارے انہیں آخیا اچھا چلو ماننے آ کہ تسی اوتھے گئے ہو، تسی اوتھے گئے ہو مسجد اقصی چ، اے دسو کہ مسجد اقصی دیاں نشانیاں کی سن؟ اینی گندی قوم ہے، میں ماننے ہاں، لیکن اے دسو تے صحیح او دیاں کھڑکیاں کس طرح دیاں سن، او دیاں دے دروازے کس طرح دے سن، او دے اندر روشن دان کس طرح دے سن۔ امام ابن کثیر نے لکھیا صحیح البخاری دے اندر امام بخاری نے لکھیا ہے حضرت مصطفیٰ خاموش نے دل دے اندر غمزدہ نے اللہ نے دل دے اندر وحی کر دیتی، اے میرے نبی چہرہ چکو تے بیت المقدس دیکھ لو۔ اے اللہ سانو اپنے نبی دے ہاتھ دا حوض کوثر پانی نصیب فرما۔ مصطفیٰ یہ دل چ سوچ دے پہ نے غم زدہ ہو گئے نا، انہاں آکھیا نشانیاں دسو، روشن دان کیویں دے سن، دیواراں کیویں دیاں سن؟ تے اللہ پاک نے نوجوانوں سے وقت ہی پہلے تے کرایا براق تے سفر اینی سپیٹ نہ، پھر اللہ پاک نے پروجیکٹر ایسرا اکھاں تے مصطفیٰ دے لا دیتا ہے، اللہ نے انہاں اکھاں تے لا چھڑیا ایسرا جنہوں دیکھ دے کینے مصطفیٰ اپنا چہرہ چکیا ہے، آکھیا میں دیکھتا کیا بیت المقدس سارے دا سارا میرے اکھا دے سامنے آ گیا ہے۔ اے سوال پوچھی جا رہے نے کی نشانیاں نے، کیونکہ اس وقت بھی بیت المقدس کے اندر کچھ گئے ہوئے سن، اس وجہ تو انہوں نے نشانیاں پوچھیاں، آکھیا مینوں پوچھی جا رہے نے تے میں دسی جا رہا ہاں۔ اچھا ہن اوتھوں کا پھڑ مکیا، پھر سارے جنے سردار سنا کہن لاپے صدقتا بالکل سچ کہہ رہا ہے۔ کی کہہ رہا ہے؟ سچ کہہ رہا ہے، کیونکہ کچھ بندے بیت المقدس گئے سن، انہاں آکھیا اینجی جویں دس رہا ہے، پہلے سفر اتنا لمبا کرایا پھر بیت المقدس ہی سامنے لیا رکھیا، پھر انہاں کی چال چلی، اینے گندے نے یہودی، اللہ انہاں نست و نابوس فرما، اللہ انہاں دیاں سب چالاں نو تباہ و برباد فرما۔ اے اللہ فلسطین دے بچے نوجوان بزرگاں دی حفاظتہ فرما، اے اللہ بیت المقدس دی حفاظتہ فرما۔ جدوں اتھوں نکلے تے حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ انہاں دے کول آ گئے تے آ کے کہن لگا ابو جال دیکھ تیرا ساتھی کہندا ہے میں اینا نہ سفر کیتا ہے
تے ابو جہل دے نال ہول بھی موجود نے آکھیا کہ دے آندا میں اینا سفر کیتا ہے ابو بکر صدیق اور رضی اللہ تعالیٰ عنہ آکھیا کہ جے میرے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہندے نے تے پھر سن لے کان کھول کے ابو جالے گل کہ جے گل سچی ہے جے انہاں دی زبان تو تسی سن کے آئے ہو پھر گل حقیقت ہے میں بھی گواہی دینا کہ وہ واقعی گئے نے تے اللہ نے آکھا جے صدیق تو گواہی دے دیتی ہے میرے نبی دے حق دے اندر تے سن لے میں تیری گواہی قرآن بنا دیاں گا اللہ تا قرآن اعلان کرتا ہے سورۃ زمر 39 نمبر سورۃ آیت نمبر 33 والذین جاء بالصدق وصدق به اولئک هم المتقون مایا میرا نبی بھی سچا ہے تے میرا صدیق بھی سچا ہے حضرات بڑی پیاری کسے ترجمانی کی تھی ستے رین صدیق فاروق وڑی تو اکھساں وچ آ جا چپ کر کے اقصا وچ نے نشان کہیں او بنائے نے تیرے بیکھن لئی اکھاں چک چک بیکھنا نبی سارے دو رکعتاں پڑھا جا چپ کر کے اینا ثواب ہے بیت المقدس دا شاید اس تو پہلے اس حدیث قدسی نو نہ سنیا ہوئے حضرات اینا ثواب ہے کہ جیڑا بندہ بیت المقدس دے اندر نماز دی گرج گیا کی گیا جاگ دے ہو جیڑے جیڑے ستے نے ہاتھ کھڑا کرن اللہ جنہ ہاتھ کھڑے کیتے نہیں نہ تے راضی ہو جا میں کہ جیڑا بندہ نماز دی نیت نہ بیت المقدس دی طرف گیا کدھر گیا بیت المقدس دی طرف حوالہ نوٹ کر لیں سنن ابن ماجہ 1408 نمبر تے حدیث حضرت سلیمان علیہ السلام نے 3 دعاواں کیتیاں کنیاں 3 اللہم اجعلنا منہم اللہم اجعلنا منہم پہلی دعا کیتی اللہ میں جیڑا فیصلہ کرا تیرے فیصلے دے مطابق ہوئے دوسری دعا کیتی اللہ جے میری منو حکومت دیتی اس تو علاوہ کسے نوے حکمرانی نہ دیں اللہ نے وہ بھی قبول کر لی تو تیسری دعا کیتی ہے اللہ جیڑا بندہ جیڑا بیت المقدس دی طرف جیڑا بندہ ایک نماز پڑھن دی غرض دی طرف آیا ایک نماز پڑھن لئی نوجوانوں ایک نماز پڑھن لئی آیا اللہ پاک ایک نماز دے بدلے ولدتہ امہ اللہ انہوں انج پاک کر دینے جویں ماں دے پیٹ دے اندر اج دنیا تے آیا ہے حضرات سیرت عمر کنویں خلیفہ سن کنویں دوسرے حضرت عمر فاروق کنویں خلیفہ سن دوسرے
یہ گل نوٹ کر لو کہ قصص الانبیاء کتاب ہے 501 صفحہ نے دے ٹوٹل تے 227 نمبر صفحہ 227 نمبر صفحے تے اے دسو کہ بیت المقدس دی سب تو پہلے بنیاد کس نے رکھی؟ کس نے؟ سب تو پہلے حدیث قدسی دے اندر موجود ہے، اللہ دے رسول نے فرمایا کہ اے اللہ دے رسول اے دسو دے زہیرہ درمیانی فاصلہ کنا ہے مسجد حرام دا تے بیت المقدس دا، کیا 40 سال دا فاصلہ ہے؟ سب تو پہلے جنہیں بنیاد رکھی وہ آدم علیہ السلام سن۔ کون سن؟ پوری ذمہ داری نہ گل کر رہے ہیں۔ پھر اس تو بعد حضرت یعقوب علیہ السلام شہر دے اندر آئے 227 نمبر صفحے دے اندر لکھیا ہے، پھر اس بنیاد نو گھر نو تعمیر کروایا حضرت یعقوب علیہ السلام نے۔ پھر اس تو بعد حضرت سلیمان علیہ السلام نے اس گھر نو دوبارہ تعمیر کروایا، ہیکل سلیمانی مطلب کہ جنہ کو تعمیر کروایا ہے، یہ تعمیر کروایا ہے۔ اسی طرح بیت المقدس دی تعمیر دسنی ضروری سی کہ سب تو پہلے بنیاد مسجد حرام دی تے بیت المقدس دی رکھی تے آدم علیہ السلام نے۔ حضرات سیٹ عمر صفحہ نمبر 468 تے 473 آدم علیہ السلام تو بعد تو لے کے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تک، پھر حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تک تسلسل جنگاں ہی ہوندیاں رہی ہیں۔ یہودی اس شہر دے اندر ٹکرا لیندے رہے نے تے مردے رہے نے، تے جدوں عمر فاروق دا خلافت دا دور آیا تے کون بیان کھڑا؟ حضرت عبیدہ بن جراح کہو رضی اللہ تعالیٰ عنہ اپنی فورساں لے کے 35,000 فورساں لے کے اس بیت المقدس دا محاصرہ کیتا، 7 کمانڈر تے 35,000 فوج، ہر ایک کمانڈر نہ 5,000 فوجی موجود سی صحابہ۔ جنہوں محاصرہ کر لیا تے اس وقت ایدے اتے حکومت سی عیسائیاں دی، کنہ دی؟ عیسائیاں دی۔ تے عیسائیاں نے آکیا سی ہونی دیر تاکہ دیاں چابیاں نہیں دیاں گے، اسی منی بیٹھے آ کے عمر فاروق نہ اسی لڑائی نہیں کر سکدے، اسی او دے نہ جھگڑا نہیں کر سکدے، اسی او دے نال جنگ کرن دی طاقت نہیں رکھ دے۔ انہاں آکیا ساڈی خواہش ہے کہ خلیفہ آپ میرے ساڈے کول آ کے لین۔ حضرت عمر فاروق نو پیغام پہنچیا، حضرت عبیدہ بن جراح کہو رضی اللہ تعالیٰ عنہ جدو پیغام پہنچیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نکل پینے تے آپ نکلے تے تابی اسلم نو نال لے کے، تابی جڑے صحابی نو ویکھے او تابی بڑھ جاندا ہے، اسلم نو لے کے اپنے غلام نو نال لے کے کنے نکلے؟ صرف 2 جنے۔ اللہ اکبر، کنے نکلے؟ 2 جتنے۔ تے حضرت اسلم بیان کر دینے کہ حضرت عمر
فاروق نے عمر فاروق دی خلافت نو پڑھ کے سنان والیو دیکھو تے صحیح جسم تے جڑا کپڑا پایا ہویا ہے انہوں 17 تو 18 ٹانکے لگے ہوئے نے 17 تو 18 ٹانکے لگے سیرت عمر کھول کے دیکھ لیا تے اگے پہنچے نا تھوڑا یا دل دے اندر آیا کہ غلام سواری تے آ غلام جڑا ہے مینوں میں سواری تے آ تے غلام چلدا پیا لے کے کہندے نہیں اسلم ہن واری سر جانا ہے حضرت عمر نے کی طریقہ اپنا لیا غلام اتے تے آپ سواری لے کے ٹور پہ سارا سفر طے کیتا بیت المقدس دی حدود دے کول پہنچے بیت المقدس دی حدود دے کول تے واری جیڑی آ گئی غلام دی سواری دے اتے تے عمر فاروق نال چل دے پینے اسلم نے اسرا ہاتھ جوڑ لے امیر المومنین سواری تو اوپر آ جاؤ اتے بڑے بڑے چودھری جبے کبے والے اگے موجود نے 22 لاکھ مربع میل دا مالک عمر فاروق رضی اللہ تعالیٰ زمین تے بولے تے آسمان تے قرآن بن کے آ جائے آکھا کہ ایسا ہاتھ جوڑ کے کہ امیر المومنین تسی انج کرو کہ میں نیچے آ جانا تسی سواری تے آ جاؤ آکھا کہ نہیں ہن باری تیری اے نہیں ہو سکدا عمر دا کہ ہوئی گل بدلی نہیں جا سکتی جدو بیت المقدس پہنچ دے نے تے یہو حضرت عبیدہ بن جراح جڑے نے سارے کپڑے بہترین لباس لے کے آ گئے جتی حضرت عمر نے ٹوٹ گئی سفر کر کر کے اس طرح جتی ہاتھ دے اندر پڑی عبیدہ بن جراح پج کے کمانڈر جڑے آگے فوری طور تے کہنے حضرت امیر المومنین لباس پالو اگے بڑے شاہی نوجوان کھلوتے نے اگے بڑے عیسائی پادری کھڑے نے تاڑے انتظار نہیں اس لباس نو چینج کر لو آپ نے اسرا عبیدہ بن جراح دی طرف چہرہ چکیا آکھیا عبیدہ عمر نو اللہ نے شانہ اینا کپڑیاں دے وچ نہیں دتیاں اللہ نے شانہ کوٹھیاں تے بنگلہ چ نہیں دتیاں اللہ نے شان دتی ہے وَأَعَزَّكُمُ اللَّهُ بِالْإِسْلَامِ اللہ نے عمر نو شان دیتی ہے تے مذہب اسلام دی وجہ تو اونا ہی کپڑیاں چے 18 تے 17 ٹانکے لگے ہوئے کپڑیاں نو چلے گئے عیسائی کہہ لگائے کہ اے جڑے سواری تے موجود نے اے عمر فاروق ہے انہیں آکھا نہیں جیڑا میں تورات دے اندر آپ دی سیرت پڑھی سی عمر فاروق دی سیرت نوجوانوں کھول کے دیکھ لو آکھا میں پڑھیا سی تورات دے اندر اللہ نے انجیل دے اندر عمر فاروق دی سیرت بیان کیتی ہے آکھیا او دے اندر لکھیا سی جڑا بیت المقدس دیاں چابیاں لین والا ہوئے گا او سواری تے نہیں ہوئے گا بلکہ او غلام سواری تے ہوئے گا انہیں آکھیا جنہیں ایک غلام پھڑی ہے اے عمر فاروق ہے جن نے غلام پڑھی ہے عمر فاروق یہ واحد جرنیل سی جدی وجہ تو بیت المقدس دے اندر خون ریزی ہوئی نہیں عیسائی پادری آیا فوری طور تے انہیں لیا چھابیاں بیت المقدس دیاں آپ نے ہاتھ چ دیتیاں تے چابیاں لے کے جدو بیت المقدس کھولیا تے آپ نے پوچھیا صحابہ نو 35,000 صحابہ نو عمر فاروق کو سن نوجوانوں ٹائم بالکل ختم ہو گیا ہے سیرت عمر اٹھا کے دیکھ لیا کہ ایک دن
اپنے کپڑے نو سی رہے سن. کی سی رہے سن؟ 22 لکھ مربع میل دا شہزادہ ہے تے مصطفیٰ دا ساتھ دین والا عمر فاروق زمین تے بولے تے قرآن بن جائے. تے اللہ نے حضرت عمر فاروق ایسنا کپڑا سیرے سن تے ہویا انج کہ دھوپ جڑی گرمی بہت زیادہ شدت اختیار کر گئی. آپ نے سورج دی طرف چہرہ کیتا تے چہرہ چھوکے کی کہندے نے اے سورج گل سنتے آنا میں غلام مصطفیٰ واں. تے کی گل ہے عمر تیری زمین تے انصاف نہیں کردا. اینی گل کہن دی دیر سی اللہ نے سورج نے اپنی گرمی اسے وقت ہی سمیٹ لئی. بیت المقدس سے پہنچے تے پوچھا کہ کوئی صحابہ دی کو منچھا ہے؟ تاڑے وچوں کسے سارے صحابہ دی کی منچھا ہے؟ اے نہیں آکھیا کہ میری منچھا ہے. آکھیا کہ صحابہ دی منچھا کیے اللہ دے رسول صحابہ دی منچھا کیے. سن لو نوجوانوں میں عمر فاروق امیر المومنین پوچھ دے پہنے اے میرے صحابہ تاڑی منچھا کیے؟ آکھیا ساڑی منچھا ہے کہ حضرت بلال بانگائے بلال سب تو پہلے آزان دے. پھر اتھے اذان ہوئی جنہوں اشہد ان محمد رسول اللہ تے آئے سب دیاں چیخاں نکل گئیاں کیونکہ مصطفیٰ موجود نہیں سان. پھر بڑی پیاری کسے ترجمانی کیتی ہے. آکھیا کہ خدا نو ملانا محمد نے دسیا اے دیدار پانا محمد نے دسیا. بھکھیاں نو روٹی تے ترسیاں نو پانی کھانا پلانا محمد نے دسیا. کلمے شہادت نصولی تے چھر کے پڑھا اور پڑھانا محمد نے دسیا. چھڑی جد لڑائی مشرک دی طرفوں چھڑی جد لڑائی یہودیاں دی طرفوں اس نو مٹانا محمد نے دسیا. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.